نبی سید دیوانے اللہ کریم نے آپا کو جو مال عطا کیتے والا ہندے ہوتے زکاة فرض کیتی ہے۔ اگر سال بھر دی زکاة اساں لے دیوں والا اساں مال دے وچ برکت آویں دیئے، مال پاک صاف تھی ویندے، طیب و طاہر تھی ویندے۔ او یارو حضور سنگنو تا پوچھوں چاہ جو یا رسول اللہ سہی ہر شے دی زکاة ہے، اساں جسم دی زکاة کیا ہے؟ تے صدقے تھیواں میڈا محبوب او شانے والے اللہ سیدہ قرآن دے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا۔ آپ میڈا مدنی علیندہ کائنی جیتانی رب آڈر دیندہ کائنی تے جیڑا رب دی مرضی نال بولیں دے اوہو محبوب بیٹھا فرمیں دے۔ لوگو پوچھ دو تو آدھے جسم دی زکاة کیا ہے؟ لِكُلِّ شَيْءٍ زَكَاةٌ وَزَكَاةُ الْجَسَدِ الصَّوْمِ۔ پر میں نے ہر چیز دی زکاة ہو دیئے، تہاڈے بدن دی زکاة روزے، تہاڈے جسم دی زکاة روزے۔ جیڑا روزہ رکھیں دے ایویں آکھو جسم دی زکاة پیا کدھیں دے، تے جیڑا روزہ رکھے سے رب کریم کو نفس دی چال کنو بچے سے، شیطان دے فریب کنو محفوظ رکھے سے، اون دے دل وچ سرور ہو سے، چہرہ نور نالا نور ہو سے، سینے وچ مدینے والا حضور ہو سے۔ آکھو روزے دار تے خود راضی عرشیں والا رب غفور ہو سے۔ والو خوش قسمت انسان جرے روزے بھی رکھیں دن تے جسم دی زکاة پہ دیں دن تے رب رسول کو راضی پہ کریں دن۔ اللہ کرم فرماوے اسا کو ماہ رمضان دے سارے روزے رکھن دی توفیقی دیواوے۔ اللہ کریم زیادہ کنو زیادہ ہی مہینے وچ اسا کو عبادت کرن دی توفیق عطا فرماوے۔